سجنو، دوستو تے مترو، میں تہاڈا اپنا مٹھو خان۔ اج میں تہانوں گل سناؤن لگا کہ ٹھنڈ توں بچی دا۔ میں تائے اپنے کول گیا تے ایداں نا بابے، ٹھنڈ بڑی سی۔ جو ٹھنڈ سیگی تاں ایداں ای میں پایا، جداں ہن ایداں ای میں اوہ کول بیٹھا تے ٹھنڈ بہتی سیگی تے میں ایداں کر کے ہویا تے مینوں تایا میرا کہندا، "کوئی شے نہیں پاؤنی، جلائیاں دے جوائی طرح آکڑ کے مر جانا۔" میں کہیا، "تایا، ایہہ گل پوری سنا۔" تایا میرا ہن مینوں گل سناؤندا پیا کہ جلائیاں دا سی اک جوائی سدھرا جیہا، اوہدا ہو گیا ویاہ۔ جدوں ویاہ ہویا تے جوائی بن گیا جلائیاں دا۔ اوہ ہن ماں اپنے پت نوں سمجھاؤندی کہ مکلاوے چلا نا جدوں، اوہنے کہیا، "پت، جدوں جانا سب توں پہلے اپنی سس نوں ملنا، سس نال سلام دعا لے کے فیر ساریاں نوں ملنا۔ دوسری گل، جیہڑی شے پکاؤن کھوان، چپ کر کے لون مرچاں نال روٹی کھا لینی۔ دو گلاں۔ تیسری گل جیہڑی آ، اوہ ایہہ وا کہ جتھے سارے لمے پین نا، اوتھے توں لمے نہیں پینا۔" ہن جلائیاں دا جوائی اینہہ نک دی سیدھ تے گیا۔ جدوں اوتھے گیا سوہریاں دے گھر، جا کے سارے کہن، "بھاجی آ گئے، بھاجی آ گئے"، ملن لگ پئے۔ اوہ میاں ہن کہوے، "سارے پچھے ہٹ جاؤ، امی جی کتھے آ، امی جی کتھے آ؟" اوہ بھائی کہن، "امی گوانڈھیاں دے گئی۔" اوہ کہوے، "نہیں، امی نوں لیاؤ پہلے، امی نوں ملنا۔" اوہناں نے کہیا، "گوانڈھیاں دے گھر گئی۔" اوہ گوانڈھیاں دے گھر ملن چل گیا ماں نوں۔ اوتھے ملیا، فیر اوہنے ساریاں نوں ملیا بھائی۔ دوسری گل، ماں دا حکم ای اوہ سیگا وی پہلے سس نوں ملنا۔ دوسری گل، اوہناں نے روٹی راٹی شام نوں پکائی۔ جدوں پکائی، اوہناں نے چنگا گوشت ککڑ کاکڑ تلیا وی جوائی آیا۔ اوہ میاں ہن چپ۔ اوہنے کیتا، اوہنے کہیا، "نہیں، میں نہیں ایہہ کھانا، میں تاں لون مرچاں نال ای کھانی۔" اوہ سارے کہن، "بھاجی آہ روٹی کھا، اینا کھاؤ۔" کہندا، "نہیں، میں لون مرچاں نال روٹی کھانی۔" اوہ سارے کہن، "بھائی نوں پتا نہیں کیہڑی گل۔" اوہنے بھائی لون مرچاں نال روٹی کھادی، ماں دی گل پوری کردا پیا۔ دوسری گل ہو گئی پوری۔ تیسری گل نا، رات پئی، اوہناں دا اک کمرا سی، اوہناں نے بسترا بسترا وچھایا وی جوائی بھائی لئی بسترا چنگا وچھاؤندے۔ اوہ بھائی گل کی، اوہنے کہیا، "نہیں، میری ماں نے"، اوہ دل چ اپنے کہی جاندا، ماں نے کہیا سی ایہناں توں علیحدہ پینا لمے۔ اوہنے کہیا، "بھائی مینوں تسی نا باہر منجا ڈاہ کے دیو۔" اوہناں نے کہیا، "گٹھ گٹھ کورا جمدا پیا، اوہ بندے آکڑ جان گے۔" ایہہ نا نا، اوہنے کہیا، "نہیں، میں باہر ای لمے پینا۔" اوہ سارے کہن، "تسی اندر پوو بھائی، بھائی اندر پوو بھائی۔" اوہناں نوں ماں دی گل یاد سیگی وی جتھے سارے لمے پین، اوتھے نہیں لمے پینا۔ اوہناں نے بسترا چنگا جیہا رکھ کے نا، اوہناں نے باہر ویہڑے دھرتا۔ جدوں باہر ویہڑے چ رکھیا میاں، فیر جدوں کورا پیا تے ٹھنڈ لگی تے فیر اوہ آکڑ گیا۔ صبح نوں اوہ اذاناں ویلے سارے اٹھے، اٹھ کے اوہناں نے ویکھیا، کیتا کی، اوہناں نے ہلایا جلایا وی اوہ بھائی جی نوں اٹھائیے، نماز نموز پڑھ لوے۔ بھاجی ہوراں نوں اٹھائیے، بھاجی ہونی کتھوں، اکھاں میٹ کے میاں، اوہدیاں لڑاں لگ گئیاں، اوہ آکڑ کے مر گیا۔ گل مینوں تاں سناؤندا وی تایا وی ٹھنڈ اینی پے گئی، جلائیاں دا جوائی آکڑ کے مر گیا۔